سامنے پوچھتے حضور ویندن مدینے شریف تو مسجد قباء جتھے پہلے ایوب دا بیڑا آئی ہفتے دے دین دو رکعت نماز نفل پڑھن واسطے باندن درخت دی چھاں تلے کیڑی نسل دا درخت اے اون نسل دا درخت اے جڑا نبی دے درود وی پڑھدا ہے حضور دی آمد دے سجدے وی کردا ایویں نا انہیں صاحبانے کو سنائی ونیا مت ول نہ ٹکروں جدڑی پر آئیے کیڑا درخت آئی آئے ہائے امام بصیری آدے جا جا اپنے دعوت لش جا رو ساجدہ تن تمشی الیہ علی ساق ملا قدمی او درخت آئی جڑا حضور نو سجدے کریندا اے نبی دے درود پڑھدا وصال تے ملے حضور دا کوکل کھڑ گئے تک روندا کھڑ مدینے دے لوگ عمر سائیں کولاں سائیں کھڑ رو دل قیامت تے نہیں آئی عمر سائیں دے قیامت کو تا دیر اے چلو پوچھنے اے جو درختا کیوں رونے عمر سائیں گیل پوچھے نے درختا کیوں رونے درخت دی کوک نکلی اے ادے او پوچھن والے آ میرا سائیں دا ہائی میری چھاں تلے بہدا ہائی بوسے بھی دے دا ہم تواف بھی کرے دا نو اور نظر نہیں آجا رو دا ہی سنگوا کوئی مدنی یار دا حال دے وے کوئی مدنی یار دا حال دے وے لکھ جان ہوئے میں تے گھول دے وہاں ایک نہ گھور لا کے چھٹی کرنا میں بسم اللہ بسم اللہ حضور بیٹھے مدینے شریف حکم لیتنے صدیق علی بنیو امیہ ظلم پہ کرنے بلال پہ خرید فرمائیو میں محمد سلام میرتی ہو جلے ڈویں کریم گئے بلال دی حالت اٹھنے پریشانے جسم چو خونے امیہ سامنے آ گیا دے کونی میں کتھو آئے اوہیں کہ مدینے دے والی آئے ہیں بلال کو خرید کر رہے ہیں امیہ کیا ایک تو ضرور دینا ایک گل پوچھ روئے دے کلو جنا ایدے تے ظلم کریں نا اے حسن پہوے دے جنا ظلم بند کریں نا وال رومن پہوے دے بلالا کیا صدیقی کو سمجھا اگے کو ایک واقع جنا ظلم کریں دے منا باغی بلال جدو پیدا گھنڈل ہاتھ سامنے آوے دے اے ظلم بد کرے دے یار چلمل چاہتے لے ایوستی اج آدھا پیا کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے وے لکھ جان ہوئے مت گھول دے وہاں میدے درد پیراک دے حال سنے ایک گال مکے بھئی چول دے وہاں میدے حال دے عربی یا بال کرو میں دردان دے دفتر کھول دے وہاں انسینے در غزار وفا دے نہیں وزن گرد دول دے وہاں انسینے درد ہزار وفا دے نہیں وزن کرد جو تول دے وہاں یوسف پہ جتنا حسن ہے اس حسن کو بھی ہے وہ شیر میں پڑھیا سی ارباب نظر یوسف پہ جتنا حسن ہے اس حسن کو بھی ہے ہاں ہاں اترا تیرے جمال کا سب تا سمجھ لیا اترا تیرے جمال کا سب تا سمجھ لیا اترا تیرے جمال کا سب تا سمجھ لیا پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا جی آگئی کا کیا حکم ہے بیکرہ سوزن
انہیں پانی میرا اپنا کافی ہے. بسم اللہ بسم اللہ. حکم ہے حکم ہے. ایوہ المبعوث فینا, توجہ کریں بھائی, میں سرائیکی والے پاس آیا, ٹھنڈی ہوا کیوں پہ آندی ہے. ایوہ المبعوث فینا جئت بالامر المطاع. عربی ساڑے ٹبر نو سمجھ نہ آئی. بل سن, ایوہ المبعوث فینا جئت بالامر المطاع یکشب ترا مہمان کلم تا جانو دل قربان کلم ہم آن کلم ہم ای کلم کسیرا نبا شدی خبر خدا پیش سب دے چمازی کرے سی خدا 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 پیش سب دے سماغی کرے سی اور گزری کپل میں چتازی کرے سی جہنم دے وچوں زفر بندے کڈ کے خدا اپنے ماہی گرازی کرے سی خدا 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 اپنے ماہی کو راضی کرے سی ہزاراں دینے ور عطا کر چھڑے دے ایڈا سخیے ہزاراں دینے ور عطا کر چھڑے دے تے مشرک دا دل بھی